راولپنڈی تے اسلام آباد وچ موسلادھار بارش، کینٹ دے کئی علاقے زیر آب۔ شیر زمان کالونی، پیپلز کالونی تے ہور علاقیاں وچ پانی پانی، کئی کئی فٹ پانی گھراں وچ داخل۔ نالہ لئی وچ پانی دی سطح فیر بلند۔ گوالمنڈی وچ پانی دی سطح 21.5 فٹ اتے آ گئی۔ ریڈ الرٹ جاری۔ شہریاں توں غیر ضروری گھراں توں باہر نہ نکلن دی اپیل۔ لاہور سمیت مختلف شہراں وچ وی بادل وسن دی پیش گوئی۔ اج توں 22 اگست تک الرٹ جاری۔ پٹرول تے ڈیزل مسلسل دوجے دیہاڑے وی مہنگا۔ پٹرول دی قیمت وچ 3 روپے 34 پیسے فی لیٹر دا اضافہ، قیمت 334 روپے 54 پیسے دی ہو گئی۔ ہائی سپیڈ ڈیزل 5 روپے 27 پیسے مہنگا، فی لیٹر قیمت 395 روپے 69 پیسے مقرر۔ سپریم کورٹ دا بانی پی ٹی I نوں دو دیہاڑے وچ شفا ہسپتال منتقل کرن دا حکم۔ وفاقی حکومت دا عدالتی فیصلے اتے نظرثانی لئی سپریم کورٹ نال رجوع کرن دا اعلان۔ وزیر قانون اعظم نذیر تارڑ دا آکھنا ہے، ابہام دور کرن لئی سپریم کورٹ نال رجوع کراں گے کہ سپریم کورٹ دا حکم طبی مسائل دے شکار سارے قیدیاں لئی ہووے گا۔ مسلم لیگ نون دے صدر نواز شریف تے وزیر اعلیٰ مریم نواز نال سعودی سفیر نواف بن سعید المالکی دی الوداعی ملاقات۔ دوواں رہنماواں نے نواف بن سعید المالکی دی سفارتی خدمات نوں سراہیا۔ سعودی سفیر نے پاکستان وچ اپنا قیام نوں یادگار قرار دتا۔ وزیر اعلیٰ آفس آمد اتے سعودی سفیر دا پرتپاک خیر مقدم کیتا گیا۔ بیرونی سرپرستی وچ سرگرم دہشت گرداں دی بلوچستان دی ترقی وچ رکاوٹ پان دیاں کوششاں ہر قیمت تے ناکام بنائیاں جان گیاں۔ اوہ دن دور نہیں جدوں بلوچستان توں دہشت گردی دا جڑ توں خاتمہ ہو جاوے گا۔ صدر مملکت آصف علی زرداری دی وزیر اعلیٰ بلوچستان سرفراز بگٹی نال ملاقات وچ گل بات۔ ایوان صدر وچ ہون آلی ملاقات وچ وزیر اعلیٰ نے صدر نوں بلوچستان دی مجموعی صورتحال اتے بریفنگ دتی۔ بلوچستان وچ جاری ترقیاتی اقدامات توں آگاہ کیتا۔ آصف زرداری نے آکھیا، رقبے دے لحاظ نال پاکستان دا ساریاں توں وڈا صوبہ خصوصی توجہ تے وسائل دا حقدار ہے۔ بلوچستان وچ امن، ترقی تے عوام فلاح و بہبود لئی وفاقی اور صوبائی حکومتاں دے مؤثر روابط ضروری نیں۔ ایران نال کوئی گل بات یا مذاکرات نہیں ہو رہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا آکھنا ہے، آبنائے ہرمز وچ بحری ناکہ بندی مکمل قوت تے اثر دے نال برقرار ہے۔ پانی وچ وچھائی گئی ساری بارودی سرنگاں نوں ہٹا دتا گیا ہے۔ امریکی صدر نے آبنائے ہرمز نوں امریکہ دا نواں حصہ قرار دتا۔ یو اے ای نے ایران دے نال تجارتی تعلقات تاحکم ثانی معطل کر دتے۔ یو اے ای وزارت خارجہ دے مطابق خطے وچ ودھدی کشیدگی دے باعث فیصلہ کیتا گیا۔ کشیدگی علاقائی عالمی امن تے سلامتی نوں نقصان پہنچا رہی ہے۔ ایران نے امارات تے میزائل حملے دا بیان مسترد کر دتا۔ فالس فلیگ آپریشن توں خبردار رہن دا انتباہ۔ طالبان رجیم دا افغانستان اتے 5 سالہ قبضہ، انسانی حقوق دی سنگین پامالیاں اتے عالمی برادری دی تشویش برقرار۔ فرانس دی افغانستان وچ انسانی حقوق دی پامالیاں دی سخت الفاظ وچ مذمت۔ فرانسیسی وزارت خارجہ ولوں جاری بیان دے مطابق افغانستان گہرے انسانی، معاشی تے سیکیورٹی بحران دا شکار ہے۔ فرانس نے افغانستان دے وگڑدے حالات نوں خطے لئی خطرہ قرار دے دتا گیا۔ تے پاکستان تے انگلینڈ دے وچکار پہلا ٹیسٹ دا آغاز اج 3 وجے لیڈز وچ ہووے گا۔ انفورم بابر اعظم دی جگہ سلمان علی آغا پاکستان دی قیادت کرن گے۔ بین سٹوکس دی ریٹائرمنٹ دے بعد جو روٹ پہلی وار انگلش ٹیم دے کپتان ہون گے۔ ہیڈ کوچ سرفراز احمد دا آکھنا ہے، شان مسعود فٹ نہیں، امید ہے بابر اعظم دوجے ٹیسٹ تک فٹ ہو جان گے۔